پچھلے درس کے اندر کسی دے مکان دے اندر داخل ہونا اور اجازت لینا اس کے متعلق تفصیلاً گفتگو ہو گئی ہے۔ اج کے درس کے اندر سلام دے متعلق گفتگو ہوے گی۔ پنج سورۃ النساء دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا ان اللہ کان علی کل شیء حسیبا۔ رب تعالی نے ارشاد فرمایا جدو تواڈے وچوں کوئی کسے لفظ دے نال سلام کرے تے تسی اس تو بہتر لفظ دے اندر جواب دو۔ جدو تانوں کوئی سلام کرے کسے لفظ دے نال تسی کوشش کرو انہاں لفظاں تو بہتر لفظاں دے اندر اس دا جواب دو، اور فرمایا وہی کہہ دو تے پھر بھی کوئی ممانعت نہیں ہے، بے شک اللہ ہر چیز دے اتے حساب لین والا ہے۔ اللہ تبارک و تعالی ہر چیز دے اتے حساب لین والا ہے، یعنی قیامت دے دن یہ تہاڈیاں نیکیاں کاؤنٹ ہون گیاں، حساب و کتاب دے اندر یہ تہاڈے ہی کام آن گے۔ دوسری آیت مقدسہ سورۃ النور دے اندر میرے رب نے ارشاد فرمایا وَإِذَا دَخَلْتُمْ بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ تَحِيَّةً مِّنْ عِندِ اللَّهِ مُبَارَكًا طَيِّبَةً۔ میرے رب نے ارشاد فرمایا جدو تسی کرن دے اندر جاؤ تے اپنیاں نو بھی سلام کرو، یعنی جڑے گھر دے اندر موجود نے اپنے گھر دے اندر جاندے ہو تے انج نہیں ہے کہ میں دوجے تے بوئے تے جاواں گا تے پھر ہی سلام آکھاں گا، پر میں جدو اپنے دے اندر بھی جاؤ تے انہاں نو بھی سلام کرو۔ اللہ دی طرف تحیات مبارک پاکیزہ، یعنی اللہ دے نزدیک بہت ہی زیادہ پسندیدہ عمل ہے کہ بندہ اپنے گھر دے اندر بھی داخل ہوے تے جاندیاں ہی سلام کرے۔ صحیح بخاری شریف صحیح مسلم شریف دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ آدم علیہ السلام نو انہاں دی صورت دے اتے پیدا فرمایا، انہاں دا قد 60 ہاتھ دا سی۔ جدو پیدا کیتا تے فرمایا کہ انہاں فرشتیاں دے کول جاؤ اور سلام کرو۔ جدو میرے رب نے آپ نو اپنی قدرت کاملہ دے نال بنایا تے اللہ نے ارشاد فرمایا، قرآن دے اندر بھی یہ چیز موجود ہے کہ فرشتیاں دے سامنے پیش کیتا اور فرمایا کہ انہاں نو جا کے سلام کرو، او جڑا جواب تانوں دین گے نا او تہاڈا ہی جواب ہوے گا، تہاڈی اولاد دا بھی جواب ہوے گا۔ میرے رب نے حضرت آدم علیہ السلام نو سلام دے لفظ سکھائے السلام علیکم۔ آپ گئے جا کے فرشتیاں نو سلام کیتا تے فرشتیاں نے جواب دیتا السلام علیکہ ورحمۃ اللہ، یعنی تہاڈے اتے بھی سلام ہوے اور اللہ دی رحمت بھی ہوے۔ آپ نے آکھیا السلام علیکم صرف تہاڈے اتے سلام ہوے تے فرشتے نے جواب دیتا کہ تہاڈے اتے سلام بھی ہوے ورحمۃ اللہ اور اللہ تبارک و تعالی دی رحمت بھی ہوے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جواب دے اندر ملائکہ نے رحمت اللہ دا یعنی زیادہ استعمال کیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا بندہ جنت دے اندر جائے گا نا، جدو حساب و کتاب ہو جائے گا، اور میں وہ آدم علیہ السلام دی صورت دے اتے ہوے گا، یعنی اس کا قد جڑا ہے 60 ہاتھ لمبا ہوے گا، اور آدم علیہ السلام تو بعد لوگوں دی خلقت دے اندر کمی ہوندی گئی یہاں تک کہ ہن بہت چھوٹے قد والے انسان، یعنی پہلے انسان دا قد 60 ہاتھ سی، اور قیامت دے دن جدو جنتی جنت دے اندر جان گے انہاں دا قد بھی جڑا ہے 60 ہاتھ ہی ہوے گا، اگرچہ دنیا دے اندر اس دا قد چھوٹا سی یا وڈا سی یا درمیانہ سی، اس دے اندر کوئی ممانعت نہیں ہے۔ صحیح بخاری شریف صحیح مسلم شریف کے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ ایک شخص نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوچھا کہ کیا اسلام نو کوئی چیز سب تو اچھی ہے، یعنی اسلام دے اندر کیڑی چیز ہے جڑی سب تو زیادہ اچھی ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کھانا کھلاؤ، اگرچہ اس نو پہچان دیو یا نہیں پہچان دے سب نو سلام کرو۔ کوئی بھوکا آ گیا ہے انہوں کھانا کھلاؤ،
اور سلام کرو اگرچہ تہاڈا بندہ جانو ہے یا نہیں جان والا، بشرطے کہ ہوئے مسلمان، اس شخص نو سلام کرو۔ پھر دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام عیسائی شریف دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کرتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ایک مومن دے دوسرے مومن دے اتے 6 حق نے۔ ایک مومن بندے دے دوسرے مومن بندے دے اتے 6 حق نے۔ فرمایا پہلا حق جدو بیمار ہو جاوے انہوں چاہیے کہ بحیثیت مومن مسلمان اس کی بیمار پرسی کرے۔ جدو ایک مومن پرا بیمار ہو جاوے تو دوسرے مومن نو چاہیے کہ اس کی بیمار پرسی کرے۔ فرمایا دوسرا حق اللہ نہ کرے وہ وفات پا جائے تو اس کے جنازے کفن دفن دے اندر شرکت کرے۔ اے مومن مسلمان پرا دا دوسرے مسلمان پرا دے اتے حق ہے۔ تیسرا حق فرمایا جدو وہ بلائے کوئی کام ہوئے اس تے خود حاضر ہو۔ جدو کوئی مسلمان دوسرے مسلمان بھرا نو بلائے اور نہیں ہوئے تو ماڑا بندہ میں دے بوا جی اور چودھری نہ پورے چلو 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 یار ادھر نو جانا چاہیے۔ اگر سی ہمسایا ماڑا ہے بلایا نہیں جانا، سکا پرا ہے نہیں جانا، وہ دوسرے پنڈ دے اندر کوئی اور بندہ ہے انہیں بلایا دوڑ کے جانے ہیں۔ یاد رکھو سب تو پہلے ذویل قربا انہوں آندے نے جڑے رشتے وچ قریبی تے رہن سہن دے وچ قریبی، یہ سب تو پہلے نے اور باقی والے سارے بعد دے وچ۔ تے فرمایا جدو وہ بلائے اس کی اجابت قبول کرے، اس کی گل بات جڑی ہے جا کے سنے۔ فرمایا جدو کسی نو ملے تے سلام کرے۔ پنجویں نمبر تے فرمایا جدو انہوں چھیک آئے وہ الحمدللہ آکھے تے جواب دے اندر یرحمک اللہ آکھے۔ چھواں حق فرمایا وہ بندہ موجود ہے یا موجود کوئی نہیں اس دی پیٹھ پیچھے خیر خائی کرے، اس کے منہ دے اوتے بھی خیر خائی کرے۔ یہ مومن مسلمان دا حق ہے اس دی عزت دی بھی حفاظت کرے، اس دے کر اہل و عیال مال دی بھی حفاظت کرے، اگرچہ وہ بندہ کر دے اندر موجود ہے یا نہیں ہے۔ چند گلاں نے دعا ہے اللہ تعالیٰ تانوں مینوں اس ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔